حضرات وقار حضرت آدم علیہ السلام کی توبہ کس دن قبول ہوئی؟ روایت دے اندر آندا ہے کہ جمعے والے دن اللہ تبارک و تعالیٰ نے جناب آدم علیہ السلام کی توبہ قبول فرمائی۔ اور صحیح مسلم دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بہترین دن ہوئے جس دن سورج طلوع ہوئے وہ جمعۃ المبارک دا دن، کیونکہ اسے دن جناب آدم علیہ السلام نو پیدا کیتا گیا، اسے دن آپ نو جنت دے اندر داخل کیتا گیا، اسے دن آپ نو جنت جو زمین دے اندر بھیجیا گیا، اسے دن ہی آپ دا وصال با کمال ہے، اسے دن ہی آپ دی رب نے توبہ قبول فرمائی ہے، اور اسے دن ہی کل قیامت جڑی قائم ہوئے گی۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ نے جمعے دے دن نو اپنی بارگاہ دے اندر بڑی شان اور مقام عطا فرمایا۔ وقت گزردا گیا، جدو حضرت موسیٰ علیہ السلام دنیا تے آئے تے آپ چونکہ اللہ دے لاڈلے نبی سن، ایک دن اللہ دی بارگاہ چرد کر دینے کہ مولا میں آدم علیہ السلام دے نال زیارت کرنا چاہنا ہوا، ملاقات کرنا چاہنا ہوا، انہاں دی زیارت کرنا چاہنا ہوا جنہ دی وجہ تو اسی جنت جو نکالے گئے ہیں۔ تو اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال زیارت کروائی گئی۔ تو حضرت جناب موسیٰ علیہ السلام اللہ رب العالمین خالق کائنات دے پیارے نبی جناب آدم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کر دینے، اے آدم کیا تسی ہو جنہ دے اندر رب نے اپنی روح پھونکی، جنہ نو رب نے فرشتیاں دا مسجود بنایا، فرشتیاں نے جنہ نو سجدہ کیتا اور تمام کائنات دیاں چیزاں دے تو انو نام سکھائے؟ تو حضرت آدم علیہ السلام فرماندے نے ہاں میں ہی ہوں آدم ہاں جنہوں فرشتیاں دے کولوں رب نے سجدہ کروایا، جنہوں تمام کائنات دیاں چیزاں دے نام سکھائے، اپنے دستے قدرت دے نال پیدا فرمایا۔ تو موسیٰ کلیم اللہ علیہ السلام عرض کر دے نے، اے پیارے کلیم موسیٰ علیہ السلام عرض کر دے نے، اے پیارے آدم پھر کس وجہ تو تسی سانو جنت دے اندروں نکالے؟ تو حضرت آدم علیہ السلام نے پوچھا تسی کون ہو؟ موسیٰ علیہ السلام عرض کر دینے کہ میں کلیم اللہ، میں موسیٰ۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا آپ او موسیٰ ہو جڑے بنی اسرائیل دے نبی ہو؟ عرض کیتی ہاں۔ فرمایا او نبی ہو جڑے رب دے نال بغیر پردے تو ہم کلام ہوندے ہو؟ عرض کیتی ہاں میں ہی ہوں نبی ہاں۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا پھر منو اس بات تے کیوں ملامت پہ کر دے ہو کہ میں تو انو جنت جو نکالے آئے؟ اگر تسی جنت دے اندر رہن دے تو پھر بغیر پردے تو تے سارے جنتی رب دے نال ہم کلام ہو جانے سی، تو انو اے شرف تے مقام کس طرح ملنا سی؟ اے میرا دنیا تے آنا تواڈے واسطے تواڈے شرف دا مقام و عزت دا باعث بنیا ہے کہ تسی دنیا تے رہ کے بغیر پردے تو اللہ دے نال ہم کلام پہ ہوندے۔ اور اللہ تبارک و تعالیٰ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جناب آدم علیہ السلام نے فرمایا کہ اس بات ہے تسی منو کیوں ملامت کر رہے ہو جیڑا رب نے تقدیر دے اندر پہلے ہی لکھ چھڑیا سی؟ اور سرکار نے فرمایا کہ بحث و مباحثے دے اندر تکرار دے اندر حضرت آدم علیہ السلام حضرت جناب موسیٰ علیہ السلام سے غالب آ گئے۔ اور جدوں جناب آدم علیہ السلام جنت چوں زمین تے آئے تے کچھ چیزاں آپ اپنے نال لے کے آئے، انہاں دے اندروں کچھ پھل اور کچھ پھلاں دے بیج، حجر اسود جڑا اس ٹائم خانہ کعبہ دے اندر پتھر لگائے جس نو بوسا دین دے واسطے ہر مسلمان دے دل دے اندر تڑپے، اے اج تو ہزاراں سال پہلے جناب آدم علیہ السلام جنت چوں اپنے نال لے کے آئے۔ ایک عصا مبارک لے کے آئے جڑا چلدا چلدا بعد حضرت جناب آدم علیہ السلام دے کول آیا، اور کچھ سونا اور چاندی اور کھیتی باڑی دے اوزار وغیرہ لے کے آپ باہر آئے، زمین تے تشریف لے کے آئے۔